ماں عائشہ صدیقہ روندی رہی کرلاندی رہی لیکن اللہ نے اولاد نہیں عطا کی تھی۔ اے مرضیاں کندیاں نے؟ پیغمبر رسول دیاں مرضیاں بھی چل دیاں نہیں۔ کتے ابراہیم علیہ السلام بڑھاپے دی عمر دی اندر لیکن اللہ نے اولاد تو محروم رکھیا۔ 80 سال 86 سال 90 سال دی عمر دے اندر جا کے اللہ نے پہلا بیٹا عطا کیتا ہے جندہ اسماعیل علیہ السلام نام رکھیا۔ اور سارہ علیہ السلام ساری زندگی روندی رہی کرلاندی رہی۔ جا 98 99 سال دی عمر دے اندر اللہ نے بیٹا عطا کیتا ہے۔ اے مرضیاں کندیاں نے؟ میرے بھائیوں بہنوں، حوصلہ صبر اس دے بہت بڑا اجر ہے، اور وقت دور نہیں جب تو صبر کریں گی میرے رب دے بوئے نو نہ چھٹیں گی تو انشاءاللہ وقت آئے گا کہ اللہ اولاد بھی عطا کرے گا۔ بھائیو بہت سارے افراد ایسے رہے جو روندے کرلاندے اس وجہ تو کہ اللہ ایسی نکمی اولاد تو بہتر سی میں نو بے اولادہ ہی رکھ دا۔ بھائیو اولاد ہوئے تو نیک ہوئے صالح ہوئے۔ دعا ہے کہ اللہ جنہوں نے اولاد دی نعمت تو نوازے اللہ نیک بنا دے، اللہ 5 وقت دا نمازی بنا دے۔ حضرات میں یہ بات کر رہا کہ اللہ تعالیٰ جنہوں چاہے بیٹے عطا کرے، بیٹیاں عطا کرے، جڑواں عطا کر دے، مکسنگ عطا کر دے، کسی نو چاہے آباچ رکھے۔ ایک کتھے بات لکھی ہے، آؤ توجہ کرنا۔ خالق کائنات دا قرآن ہے، مالک ارض و سما دا قرآن ہے۔ تو آڈے اور میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تے اللہ پاک نے قرآن اتاریا، مالک ارض و سما نے فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکورا او یزوجہم ذکرانا و اناسا ویجعل من یشاء عقیما انہو علیم قدیر۔ اللہ پاک دا قرآن سنو، مالک ارض و سما دے قرآن دا ترجمہ سننا، غور کرنا، توجہ کرنا۔ میری بہن ذرا توجہ کر، فریاد کریا کر رب دے سامنے، رب دا بوا نہیں چھڑنا۔ اللہ پاک نے فرمایا للہ ملک السماوات والارض، زمین و آسمان دی بادشاہی کندے ہاتھ دے اندر ہے؟ اچھی بولو کندے ہاتھ دے اندر؟ یخلق ما یشاء، وہ پیدا کردہ جویں چاندہ ہے، جو چاندہ ہے پیدا کردہ ہے۔ یہب لمن یشاء اناسا، اللہ جنہوں چاہے بیٹیاں ہی بیٹیاں عطا کر دے۔ شعیب نبی اللہ دا پیغمبر، اللہ دا محبوب ہے، اللہ دا لاڈلا ہے، اللہ دا پیارا پیغمبر ہے، لیکن اللہ نے بیٹیاں ہی بیٹیاں عطا کیتیاں نے، اللہ نے بیٹا کوئی نہیں عطا کیتا۔ پتہ چلیا کہ بیٹیاں دین والا کون ہے؟ نانا سونیا بیٹیاں دین والا کون ہے؟ اور بیٹیاں دی بات سن لے، مالک ارض و سما نے فرمایا وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ، بیٹے عطا کر دے۔ اللہ دی مرضی بیٹے عطا کرنے والا کون؟
اچھی بولو بیٹی عطا کرنے والا کون؟ میری بہن ذرا توجہ نال سماعت کر جا، میرا جمع نوٹ کر کے لے جا، جا کے اپنے خامد نو سنا دے اللہ اکبر کبیرہ۔ ایسے ظالم نہ بنو کہ جندے گھر بیٹیاں ہی بیٹیاں پیدا ہون، کتے سسر جڑا ہے منہ زبان کھول دا ہے اینو طلاق دے دین دی نسل دی اندر بیٹا نہیں ہوئے گا۔ میں پوچھنا چاہنا تینوں پیدا کرنے والا کون ہے؟ آخر تینوں بنان والا کون ہے؟ آخر جڑی زبان چلا رہے زبانوں پیدا کرنے والا کون ہے؟ تو تے جناب اپنے اختیار نہیں رکھدا، تو کیویں جناب طلاق دے مشورے دینا ہے؟ اپنے بیٹے نو طلاق دے مشورے نہ دیا کر، اصلاح کریا کر، اپنے بیٹی تے تربیت کریا کر۔ کوئی گل نہیں بیٹا، اللہ بھی جتھے بیٹیاں عطا کی دیاں، جتھے اللہ نے رحمتاں بھیجیاں نے اللہ نعمت بھی عطا کرے گا، جتھے اللہ نے نعمتاں پیدا کی دیاں نے اللہ رحمت بھی عطا کرے گا۔ ایویں پریشان نہ ہویا کر، پریشان نہ کریا کر۔ بولو ذرا بیٹیاں عطا کرنے والا کون؟ اور بیٹے عطا کرنے والا کون؟ او یزوجہم ذکرانا و اناسا، لوگوں بیٹے تے بیٹیاں عطا کرنے والا کون؟ کسی نو اللہ نے بیٹے بھی عطا کی نے بیٹیاں بھی عطا کی دیاں نے۔ اللہ اکبر کبیرہ۔ اے نہ سمجھا کر کہ میں صرف دیہات دے رہنے والا، اپنی تربیت کر اصلاح کر، ہن تو دیہات دے اندر رہنے والا نہیں، ہن تو شہر دے اندر رہنے والا ہے۔ شہر والی تعلیم لے لے، شہر والی اللہ دا قرآن دیہات دے اندر بھی، اللہ دا قرآن شہر دے اندر بھی۔ اے میرے اللہ پاک دیاں مرضیاں، اللہ پاک دیاں مرضیاں۔ بیٹی بھی عطا کرے تو اللہ عطا کرے، بیٹی بھی عطا کرے تو اللہ عطا کرے، بیٹیاں عطا کرے تو اللہ عطا کرے۔ اللہ تو بلا کوئی دے سکتا نہیں، اللہ تو بلاوا کوئی دے سکتا نہیں۔ کتے لکھیا اللہ پاک نے فرمایا یجعلو من یشاء حکیما، وہ اللہ چاہے تے کسی نو باج ہی رکھ دے، وہ اللہ چاہے تے ساری زندگی رولاندا رہے اولاد نہ دے۔ ادھروں ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نہ روندیاں اللہ اولاد عطا کر دے، اللہ بیٹا بیٹی عطا کر دے، لیکن اللہ نے دعاواں قبول نہ کی دیاں۔ ادھروں صدیق دی بیٹی رو رہی، ادھروں عمر دی بیٹی رو رہی، حفصہ رضی اللہ تعالیٰ عنہ تیری میری ماں، اندہ جناب شوہر بھی نبی سہارا ہے، اندہ شوہر بھی بدر الدجا بدر منیر ہے۔ اللہ اکبر کبیرہ۔ لوگوں محروم رکھیا تے اپنے سونے نو رکھیا عائشہ دے وچوں، اللہ نے کوئی اولاد عطا نہ کی تھی۔ اللہ پاک نے محروم رکھیا تے حفصہ نو رکھیا میرے نبی علیہ السلام دی بیوی، لیکن اللہ پاک نے کوئی اولاد عطا نہ کی تھی۔ لوگوں کی تے میرے پیغمبر دی بیوی زینب رو رہی ہے، اللہ اولاد عطا کر دے۔ کتے میرے پیغمبر دی بیوی جویریہ رو رہی، اللہ اولاد عطا کر، لیکن اللہ اولاد نہیں دے رہا، اولاد نہیں دے رہا۔ اللہ نے بانج رکھیا، فیصلے کندے کول نے؟ اللہ اللہ اچھی بولو، فیصلے کندے کول نے؟ اے اللہ پاک دیاں مرضیاں، اللہ پاک دیاں مرضیاں۔ اور پھر اللہ پاک نے فرمایا انہو علیم قدیر، لوگوں میں جاننے والا کنوں اولاد عطا کرانگا، لوگوں میں اللہ جاننا کنوں بیٹے دیاں گا، کنوں بیٹیاں دیاں گا، کنوں میں باج رکھاں گا، اولاد نہیں دیاں گا، ساری زندگی رلاواں گا۔ اللہ اکبر کبیر ہے۔ ٹھیک ہے مال کا میں سمجھ لیا ہے، ٹھیک ہے اللہ میں سمجھ لیا ہے، تو جاننا ہے ساڑھے حق دے اندر کیا اچھا، ساڑھے حق دے اندر کیا برا ہے، ساڑھے حق دے اندر کیا اچھائی ہے کیا برائی ہے۔ خالقہ قدیر قدیر قدیر، اللہ تو ہر چیز تے قادر ہے، اللہ تو ہر چیز تے قادر ہے، اللہ تو ہر چیز تے قادر ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اس لیے تے میں کہنا تو رب نو واجا ماری جا، تو رو رو عرض گزاری جا، جتھے مرضی او بیٹھ پکاری جا، او جتھے مرضی او بیٹھ پکاری جا، نہیں لوڑا
کدرے جان دیاں واشانہ رب رحمان دیاں واشانہ رب سبحان دیاں رب سندا آپ دعاواں جے او دیندا آپ شفاواں جے رب سندا آپ دعاواں جے او دیندا آپ شفاواں جے رب کردا دور بلاواں جے او سندا کل جہان دیاں واشانہ رب رحمان دیاں واشانہ رب رحمان دیاں۔ اور حضرات توجہ کرنا، جو بات دعوت دینا چاہنا دعوت دینا چاہنا، او سندا کل فریاداں جے او پوریاں کردا مراداں جے او دیوے آپ اولاداں جے او دیوے آپ اولاداں جے او نہیں جرتاں کسے انسان دیاں واشانہ رب رحمان دیاں واشانہ رب رحمان دیاں۔ حضرات پتہ چلیا کہ بیٹے دین والا کون ہے؟ بیٹیاں دین والا کون ہے؟ بیٹے تے بیٹیاں مکس کر کے دین والا کون ہے؟ بیٹے بھی نہ دے بیٹیاں بھی نہ دے، اختیار کندے کول نے؟ اچھی بولو کندے کول نے؟ دھیاں دے وے پت دے وے اسے دی رضا، او کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا؟ کیوں جی انہوں کو پوچھ سکتا؟ یہ ہو جے شیر پڑھے ہو نا، خدا دی قسمیں مولوی چمبر پاندہ جدو ساؤنڈ چلتا ہے۔ آؤ توجہ کرنا، او دھیاں دے وے پت دے وے اسے دی رضا، او کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا؟ لکھ بھاویں اکھیاں چو ہنجو رولنے، اے سارے اختیار میرے اللہ کو لنے۔ آؤ حضرات توجہ کرنا، اللہ اکبر کبیرہ۔ قرآن دا دوسرا مقام اللہ پاک نے فرمایا، خالق کائنات نے فرمایا، بسم اللہ الرحمن الرحیم، هو الذی خلقکم من نفس واحدۃ وجعل منها زوجها ليسكن إليها فلما تغشاها حملت حملا خفيفا فمرت به فلما أثقلت دعوى الله ربهما لئن أتيتنا صالحا لنكونن من الشاكرين فلما آتاهما صالحا جعل له شركاء فيما آتاهما فتعالى الله عما يشركون۔ اللہ پاک نے فرمایا، اللہ او ساتھ جن نے توانو ایک جان تو پیدا کیتا ہے۔ اسی سارے اولاد کن دیاں؟ آدم علیہ السلام۔ اچھی بولو کن دیاں؟ اللہ ذات جن نے ایک جان تو توانو پیدا کیتا، اللہ اکبر کبیرہ۔ اور اللہ پاک نے تواڈی بیوی نو پیدا کیتا تاکہ تسی اندے کولو سکون حاصل کرو، اللہ اکبر کبیرہ۔ اور اللہ پاک نے فرمایا، جس وقت تسی اپنی بیوی نو ڈھانپ لیا، اندے پیٹ دے اندر حمل ٹھہر
ٹھہر گیا, حمل رک گیا. اللہ اکبر کبیرہ. فمرت بھی, پھر اس حمل نو لے کے آہستہ آہستہ چلتی رہی, پھرتی رہی, ٹردی رہی. اللہ اکبر کبیرہ. فلما اسقلت دعوا اللہ, فلما اسقلت دعوا اللہ. اللہ پاک نے فرمایا پھر اوندا حمل بھاری ہو گیا, وزنی ہو گیا. اللہ اکبر کبیرہ. پھر دونوں میاں بیوی دعا کر دینے, اللہ سونیا تیرے سامنے اسی دعا کرنے آ, اللہ جو بھی عطا کرے, بیٹا عطا کرے تندرست عطا کر, بیٹی عطا کرے تندرست عطا کر. اللہ اسی تیرے شکر گزار بن جاواں گے. حضرات توجہ کرنا, بچہ پیدا ہون تو پہلے یہی دعاواں چل دیاں, یہی دعاواں چل دیاں. اللہ سونیا جو بھی عطا کرے خیری سلامتی عطا کر دے, خیری سلامتی عطا کر دے. بیٹا ہوئے تو صحیح سلامت ہوئے, کی مطلب ہوندے بازو بھی ٹھیک ٹھاک ہون, ہوندا دماغ ہوندا چہرہ ہوندا ایک ایک اعضاء ٹھیک ہوئے. اللہ سونیا جس وقت تو سانو اولاد عطا کریں گا, اللہ مہر میری بیوی تیرے شکر گزار بندے بن جاواں گے. اللہ اکبر کبیرہ. اللہ پاک نے فرمایا جس وقت میں انہاں نو تندرست بچہ عطا کر دینا, تندرست بچہ عطا کر دینا. اللہ اکبر کبیرہ. جس وقت بچہ باہر گود دی اندر آ جاندا ہے, پھر بچہ گود دی اندر آ جاندا ہے, پھر یہ بندہ تے اندی بیوی دونوں اللہ نال شرک کر دے نے, دونوں اللہ نال شرک کر دے. اللہ اکبر کبیرہ. کس طرح شرک کر دے؟ کوئی کہندا کہ فلاں تعویذ دی برکات ہے, کیوں جی؟ کوئی کہندا فلاں تعویذ دی برکات ہے. نہیں کیویں؟ نہیں تینوں نہیں پتا؟ نہیں مینوں تے نہیں پتا, مینوں اولاد نہیں سی ہوندی, میں فلاں کول گئی سی, انہیں مینوں تعویذ دیتا ہے, میں تعویذ پانی چ پایا, میں پیتا, اللہ نے مینوں اولاد دے دی. اچھا نہیں تینوں کیویں اللہ نے بیٹا دیتا ہے؟ فلاں پیرا نے مینوں دیتا ہے. ان دا نام کی رکھیا ہے؟ پیرا دیتا. خدا دی قسم میں پیرا دیتا دا ترجمہ کرا, مینوں حیا آندی ہے. ایک پیر دا نام تے لے لو, نہ سمجھ آ رہی ہے. اللہ دیتا, کیوں جی کنے دیتا ہے؟ اللہ دیتا تو سمجھ آ رہی ہے نا ڈاکٹر صاحب. پیرا دیتا, کیڑے کیڑے پیر؟ نام رکھن لگیا بھی سوچ لیا کرو, کچھ تو غیر رکھو, ایمان تباہ کیتی جاندے ہو. پھر کہندے ہو کاری بولی نا. ہائے میرے اللہ, نام رکھیا ہے پیرا دیتا, خود سمجھدار ہو, لفظ جمع دا ہے پیرا. پیرا کنے پیر پتا ہے؟ دیتا پیرا. بس سمجھ آئی کہ نہیں آئی؟ ترجمہ کرن لگیا بھی حیا آنڈی, اللہ جانتا ہے. اللہ فرماندا پہلے میرے سامنے گڑ گڑاندے رہے, اللہ سانو تندرست اولاد دے, اللہ سانو ٹھیک ٹھاک اولاد دے, اللہ خیر و برکت پا دے, اسی شکر گزار بندے بنا گے. بڑی دے بھی یہی ترلے سن, میرے بندے دے بھی یہی ترلے سن. جدو بچہ باہر آ گیا, مولوی ہن کی نام رکھیا, اندہ میں نام رکھ دیتا حسین بخش, اندہ میں نام رکھ دیتا حجویری, اندہ میں نام رکھ دیتا پاک پتنی. فلاں دے تعویذ نو میں پٹ نال بننے آتے بیٹا ہو پیا. فلاں دے تعویذ میں لے کے آئی, بابا حکم کردہ سی جس گاں تھلے بچہ ہوئے اندہ دودھ پیویں. اوہ مینوں دسو تے صحیح, رب گیا کدھر؟ رب کس واسطے بیٹھا پھر؟ تہاڈیاں تے حاجتاں دنیا والے نے پوریاں کر چھڑیاں نے. میں واللہ کسے مولوی دے خلاف نہیں, لیکن میں عقیدہ توحید تواڈے دل دے اندر بٹھانا چاہنا. میں فلاں دربار تے گئی, دھاگا بن کے آئیاں, پھر خیرات پئی ہے. ان دا نام رکھ دے کتیاں والی سرکار, ان دا یہ نام رکھ دے. میرے موبائل دے وچ نا خدا دی قسم انے پیر نے, ٹریکٹر شاہ, ٹرالی شاہ, کبوتر شاہ, کان شاہ, دھاگا شاہ, کار شاہ, کتیاں والی سرکار, بلیاں والی سرکار. اور لوگ
लोगों दियां बीवियां उन्हां दे पैरी पै ट्रैक्टर दे टायर चुम्मी जांदियां ने। दसो मेरी गल याद रखिया जे, महल्ले च भी कार आंदी है, कई महल्ले दियां बीबियां वेख्या जे कार भज भज के नस नस के चुमन गियां। ऊँट आंदे ने, ऊँटा थल्लों लंघदियां ने, औलाद हो जाए। मैं शुरू च कह के औलाद देने दे इख्तियार किंदे कोल ने? अल्लाह तो इलावा कोई औलाद दे सकदा? हजरात जब औलाद आ गई फिर शिरक करदा रब दे नाल। किते जनाब नबी बख्श नाम रखिया, नबी दा बख्शिया होया। किते हुसैन बख्श नाम रखिया, हुसैन दा बख्शिया होया। किते जनाब पीरा दिता, केड़े केड़े पीर ने दिता कोई पता ही नहीं चलदा। किते जनाब अब्दुल नबी, नबी दा बंदा रख छड़िया। किते अब्दुल रसूल, रसूल दा बंदा रख छड़िया। लोगों नाना ये नाम गलत रे, किसे दे वल तशबीह दोगे रब नाल चिरक हो जाएगा। अगर नाम रखना, मेरे पैगंबर ने फरमाया बच्चा आया इंदा नाम रख अब्दुल्ला, इंदा नाम रख अब्दुल रहमान। अब्दुल्ला किंदा बंदा? उची बोलो भाभियों, किंदा बंदा? अब्दुल रहमान किंदा बंदा? हाय हाय हाय, आए तो मैंने तुम दावत देना चाहना। अल्लाह अकबर कबीरा, अल्लाह अल्लाह। हजरात तवज्जो करना, थोड़े और मेरे प्यारे पैगंबर जनाबी मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दा दीवाना परवाना कोई साथी उठिया, उन्हें बड़ा तर्जमा प्यारा प्यारा कीता, समझाया लोगों को, समझाया तुसी बाजा जाओ लोगो, क्यों कब्र दी पूजा कर दे जे। क्यों जी, कब्र वाला कोई दे सकदा? उची बोलो। मैं ते वेख्या इत्थे नाम दे अहले हदीस ने पूरा साल कमाइयां कर करके नवे नवे रोट फिर आ दरबारां ते जाके कुआलियां ते सुट दे। वो कौन होंदे ने? याद है? लै बच्चो ऐज की सही बाबिओ, मौलवी सारे नाल वड्डा होंदा है कि मैं तुहाडे फोटो खिचाणियां जी। फिर मैं पुछना किदे नाल तल्लुक है तेरा? रब दे नाल या गैरां दे नाल? अच्छा, फिर बड़े बड़े पीर मल्ले ने। इत्थे कच्ची कोठी दे नाल जाओ, अछीना उथाड़ रत्ती पिंडी, कई साथियां ने इत्थों दे ने वो राह मल्लिया है, कई ने इधर दा राह मल्लिया जंबर दा, कई ने चूड़ियां दा राह मल्लिया है। पत्तों की कोई नहीं जाता, उन्होंने पता ला रंग दे टपदा कारी साहब भी इधरों ही लंघते हैं, इधर कोई नहीं जाता। आ तीन राह मल्ले ने, ये तीन राह शिरक तो बास आ जाओ। मैं एक मौलवी साहब ने पूछा, मैं कारी साहब बैठे असी बार्डर ते, मैं कारी साहब तुसी भी तवीज़ देंदे हो माशाअल्लाह? कहने लगे नहीं नहीं, मैं कि मेरी जमात के बंदे आए सी, तुसी माशाअल्लाह तवीज़ दी। कहने लगा उन्हें ही मैनू मजबूर किया सी। मैं कहो कहंदे पए सी भी खूह च छाल मार दे, मार दी। फिर ओए और लोगो बाज आ जाओ, तुसी बाज आ जाओ लोगो, क्यों कब्र दी पूजा कर दे जे। तुसी बाज आ जाओ लोगो, क्यों कब्र दी पूजा कर दे जे। तुहानू पैदा कीता अल्लाह, ओ तुहानू पैदा कीता अल्लाह, क्यों कब्रां ते सजदे कर दे जे। तुसी बाज आ जाओ लोगो, क्यों कब्रां दी पूजा कर दे जे। हजरात तवज्जो करना, नहीं कब्रां वाले सुन दे, ए विच कुरान दे आया जे। ओनू लानती आखिया सरवर, जिन कबर ते सर झुकाया जे। कुरान हदीस निमन दे, कुरान हदीस निमन दे, पै पुठे पासे मर दे जे। तुसी बाज आ जाओ लोगो, क्यों कब्रां दी पूजा कर दे जे। क्यों कब्रां दी पूजा कर दे जे। हजरात तवज्जो करना, पुत अल्लाह पाक अताया। पुत किन्ने अताया?
اچھی بولو او پت اللہ پاک عطایا نہیں قبر تے چاڑ چڑھایا پت اللہ پاک عطایا تسی قبر تے چاڑ چڑھایا داتا عرشاں اتے او داتا عرشاں اتے تسی قبر دے وچ بنایا جے تسی باز آ جاؤ لوگو کیوں قبراں دی پوجا کر دے جے کیوں قبراں دی پوجا کر دے جے تانوں پیدا کیتا ہے اللہ تانوں پیدا کیتا ہے اللہ کیوں قبراں نو سجدے کر دے جے میں پوچھنا چاہنا تانوں پیدا کرنے والا کون ہے جندہ ایمان ہے کہ اللہ پیدا کرنے والا وہ بولے تانوں پیدا کرنے والا کون ہے تہاڈی بیوی نو پیدا کرنے والا کون ہے سانو دوواں نو پیدا کرنے والا کون ہے پھر اولاد دے وے تے کندی مرضی دے وے تے کون نہ دے وے تے کندی مرضی اچھی بولو نہ دے وے تے کندی مرضی پھر غیر دی قبر تے جانا غیر دا تویز بننا غیر دا پٹا گل چے پانا اچھی بولو ایمان والے بولو ذرا منہ کھولو پھر غیر دے تویز نو گٹ دے نال بننا پھر غیر دے تویز نو ناف دے نال بننا پھر غیر دے تویز نو پٹ دے نال بننا پھر غیر دے تویز نو ٹوپی دے وچ سلا کے سر تے نہیں لینا پھر غیر دے تویز نو سر چے نہیں پانا حضرات پھر غیر دی بات نو نہیں مننا بات کندی مننی ہے اچھی بولو کندی مننی ہے یارو سالہ سال گزر جائے آؤ میں توجہ کرنا میں ایک بات بیان کرنا چاہنا اللہ اکبر کبیرہ ایک پیغمبر نال تیری ملاقات کرا دیا ایک پیغمبر دی بیٹی نال میں تیری ملاقات کروانا چاہنا انج مسجد اقصی مسجد سلیمانی دی اندر جناب علیحدہ کمرہ بنیا حضرات ذرا میرے ول توجہ نال بات نو سننا میری بہن ذرا توجہ کرنا علیحدہ کمرہ بنیا اللہ اکبر کبیرہ کمرے دی اندر بندے باروں تالا لگیا ایک کمرے دے اندر بندے باروں تالا لگیا ایک خالو آیا انہیں آ کے تالا کھولیا جس وقت تالا کھولیا تے میں دے گل پانی دے کے گیا سی اندے گل دیکھیا تے بغیر موسمی پھل بیک پہنے بغیر موسمی پھل کھاری بغیر موسمی پھل کھاری اللہ اکبر کبیرہ یہ اللہ دا پیغمبر اللہ دا ولی بولے اللہ دا نبی بولیا کلما علیہ زکریا المحراب وجد عندها رزقا قال یا مریم ان لک ھذا قالت هو من عند اللہ ان اللہ یرزق من یشاء بغیر پھل کتھوں آئے نے سمجھ آئی کہ نہیں آئی اے قرآن ہے اے کیا ہے او اچھی بولو اے کیا ہے میں تو پہلے کیا سیج میں تو قرآن سنانا ہے قرآن دا ترجمہ کرنا ہے سونیا توجہ کر مریم علیہ السلام اندی کفالت کرنے والا زکریہ علیہ السلام بند کر کے چلا گیا دور نکل گیا بکریاں چراندہ آئے خیال آیا میری بیٹی بھوکی مر گئی ہوئے گی تاپس پیاسی تے تسی رہ گئی جلدی لوٹیا جلدی گھر واپس آیا اللہ اکبر کبیرہ شامہ پہ گئیاں راتاں پہ گئیاں جلدی جی آ کے تالا کھولیا جس وقت تالا کھولیا جناب بغیر
मौसमी फल जिन्ना दा मौसमी कोई नहीं, जिन्ना दा मौसमी कोई नहीं। मरियम फल खा रही है, मरियम दे कोल काफ़ी सारे फल रखे ने। इन्हें जनाब ताले नूं फिर दोबारा मुड़ के आके चेक किया, ताला भी नहीं टुटिया, ताला भी लग गया, चाबियां भी मेरे कोल। अल्लाह अकबर कबीरा। आखिरकार इनके कोल रिया ना गया, रिया ना गया। हजरात इस बाबे दी उम्र बाद मुहद्दिसीन ने लिखिया, मुफस्सिरीन ने लिखिया 77 साल दी उम्र दे अंदर, या कि 75 साल दी उम्र दे अंदर, या कि 80 साल दी उम्र दे अंदर, या कि 90 95 98 99 110 120 साल दी उम्र है बाबे दी। हजरात इंदा सिर दे वाल भी चिट्टे आ गए, इंदी दाढ़ी दे वाल भी सफेद हो गए ने। अल्लाह अकबर कबीरा। लेकिन अपनी बेटी दियां हिफाजतां कर रहा है, अपनी बेटी दियां कफालतां कर रहा है। अल्लाह अकबर कबीरा। इमरान दी बेटी मरियम अलैहिस्सलातु वस्सलाम इजना मस्जिद अक्सा दियां सफाइयां करने वाली, मस्जिद अक्सा दी खिदमत करने वाली, बगैर मौसमी फल बहने, बगैर मौसमी फल देखे आखिर ज़करिया कुल रिया ना गया, रिया ना गया। कहने लगे मरियम अन्ना लकी हाजा, अन्ना लकी हाजा। ए मरियम मैनू बतलाते सही ना, आखिर फल कितों आए ने, आखिर रिज़्क़ कितों आया, आखिर बतला तो सही। तरह तरह दियां नेमतां कौन दे गया? अल्लाह अकबर कबीरा। ये भी अगो अल्लाह वाली बोली, अल्लाह वाली बोल के कहंदी मिन इंदिल्लाह। ऊंची बोलो। बगैर मौसमी फल खिलाने वाला कौन है? गल याद रखिया जे, बगैर मौसमी फल खिलाने वाला कौन है? आवाज नहीं आई, कौन है? अल्लाह अकबर कबीरा। मरियम अलैहिस्सलाम दे सामने बगैर मौसमी फल दे के, ओ मेरी बहन हौसला कर, तेरी शादी नू 4 साल 10 साल 20 साल गुजर गए, लेकिन तेरी उम्र 120 साल दी उम्र दे अंदर नहीं पहुंची। ओ वीरा तेरी उम्र 120 साल दी उम्र तक ना पहुंची। अल्लाह अकबर कबीरा। मरियम अलैहिस्सलाम कहने लगी खालो जान, इन्नल्लाह यरज़ुक़ु मन यशाउ बिगैरि हिसाबिन। ओ अल्लाह है जो बगैर हिसाब दे जिन्नू चांदा रिज़्क़ अता करदा। अल्लाह अकबर कबीरा। बाबा सोई ना गल सुनन वाली है। अल्लाह अकबर। अल्लाह मरियम अलैहिस्सलाम दे सामने बगैर मौसमी फल दे के ज़करिया कुल रिया ना गया, ज़करिया कुल रिया ना गया। हजरात बाहर निकलिया, अपने आप नू पेश किया, अपने आप नू पेश करदा। अल्लाह अकबर कबीरा। कहने लगा अल्लाह सोनिया मेरे वाल सफेद आ गए, अल्लाह सोनिया मेरी दाढ़ी सफेद हो गई, अल्लाह सोनिया मेरा वजूद कमजोर हो गया। अल्लाह जे बगैर मौसमे फल मरियम नू दे सकना तो वह भी बगैर मौसमा बन गया। अल्लाह फिर मैनू भी औलाद अता कर दे, अल्लाह मैनू भी फिर औलाद अता कर दे। अल्लाह अकबर कबीरा। हजरात रोई जा रहे, रोई जा रहे, रोई जा रहे, मेहराब दे अंदर खड़े रोई जा रहे। अल्लाह सोनिया, अल्लाह सोनिया मैनू औलाद अता कर दे। और मुसलमाना तेरा तवज्जो का चाहना, और मुसलमाना तेरा कीदा बनाना चाहना। इस ज़करिया कोलो इमरान नबी दी कबर मौजूद है। हज़रात तवज्जो करना, इस ज़करिया कोलो याकूब अलैहिस्सलाम दी कबर मौजूद है, यूसुफ अलैहिस्सलाम दी कबर मौजूद है, बिन्यामीन दी कबर मौजूद है, नूह दी कबर, इदरीस दी कबर, इस्माइल दी कबर मौजूद है। लेकिन ज़करिया किसे कबर ते डिग्गा नहीं। उची बोलिया जे ज़करिया किसे कबर ते जाके सजदा कीता नहीं। हाय हाय हाय। रोया ते किंदे सामने? नहीं समझ आ रही। रोया ते किंदे सामने? बाबा रोया ते किंदे सामने? अल्लाह दे सामने। किस उम्र दे अंदर? 120 साल चिट्टे आ गए, 120 साल चिट्टे आ गए, सिर भी चिट्टा, दाढ़ी भी चिट्टी, हजरा सारा वजूद चिट्टा। रोई जा रहे, अल्लाह मैनू औलाद अता कर दे। अल्लाह पाक ने दियां दुआवां कबूल कीतियां, दियां दुआवां कबूल कीतियां। अल्लाह अकबर कबीरा। अल्लाह पाक ने फरमाया अन्नल्लाह युबश्शिरुका बियहया मुसद्दिकम बिकलिमातिन मिनल्लाहि व सय्यिदन व हसूरन व नबिय्यम
نے انہیاں دعاواں عطا کیتیاں اللہ پاک نے انہیاں دعاواں نو قبول کیتا اللہ اکبر کبیرہ او یارا تینوں دعوت دینا چاہنا اپنے آپ دی سفیدی نو رب دے سامنے پیش کریا کر اپنی اولاد دا نام لے لے کے دعاواں کریا کر اللہ میرے فلاں بیٹے نو اولاد عطا کر دے اللہ میری فلاں بیٹی دا بیٹا بیمار ہے اللہ انہوں صحت عطا کر دے خدا دی قسمیں میں حدیثاں دی اندر پڑھیا ہے اللہ تیرے سفید والا نو خالی موڑ دے رب کہندا مینوں حیا آندی ہے مینوں شرم آندی رب خالی نہیں موڑے گا تو دلوں ہو کے رب نو دعا کر رب دے سامنے دعا کر انشاءاللہ اللہ تیرے بیٹے نو اولاد عطا کر دے گا بات اے سمجھ آ رہی ہے بات اے سمجھ آ رہی اے نہیں سمجھ آ رہی ہن 5 سال ہو گئے نے دعاواں کردے ہن پیر بھی پھالو کوئی اے نہیں سمجھ آ رہی صبر کرو صبر دا پھل میٹھا ہوندا ہے اللہ 120 سال رویا رب کے سامنے گڑ گڑایا رب کے سامنے اللہ اللہ جس وقت دعا کرن لگیا تعجب نہ ہویا بابا جی گل سنے دعا کرن لگیا تعجب نہیں ہویا تے جدو فرشتہ آیا نا تینوں بیٹے دی خوشخبری ہے تے اللہ پاک نے ان دا نام بھی آپ رکھیا ان دا نام یا ہوئے گا اور بد نہیں ہوئے گا برا نہیں ہوئے گا صالحہ نیک ہوئے گا ہائے ہائے تو انہوں میں پتر ملیا نا پہلی یہ گل اسی نام آپ رکھنا ہے پھر ان دی زندگی دا پتہ اچھی بولو زندگی دا پتہ کوئی نہیں نیک ہوئے گا برا ہوئے گا سانو پتہ اللہ نے کیا زکریا اور میرے کو لو منگیا ہی غیر کو لو نہیں ہو منگیا تے پھر میں ایڈا خوش ہویا تیرے منگن دے تیرے بیٹے دا نام میں آپ رکھاں گا حضرات میرا بیٹا پیدا ہوئے داد کے نام رکھن نان کے نام رکھن مامے نام رکھن خالہ نام رکھے چاچے نام رکھن پھپھیاں نام رکھن زکریا کر جو بیٹا پیدا ہویا ہے ان دا نام زکریا نے نہیں رکھیا زکریا دی بیوی یوشا نے نہیں رکھیا ان دا نام رکھیا عرش والے رب نے رکھیا ہے اسمہ یحییٰ ان دا نام یحییٰ ہوئے گا نیک ہوئے گا نبی ہوئے گا اللہ اکبر عمر بھی بتلائی کہ نبی ہوئے گا بڑا ہوئے گا تو نبی ہوئے گا نا اے ڈر نہیں رہا کہ جناب بچپن سے کتے فوت نہ ہو جائے اے نہیں ڈر اچھا حیرانگی جس وقت فرشتہ آیا نا کہنے لگا خوشخبری تینوں یا ہون تعجب کیتا ہے ہون تعجب کیتا کہنے لگا ہے میری بوڑھی بانج او عورت ڈاکٹر صاحب جنہوں اولاد نہ ہوئے کیوں جی میں ہی ہے نا جنہوں اولاد بالکل بھی امید ختم ہڈیاں دا ڈھانچہ مائی چلن تو آوازار یوشا دے سامنے زکریا علیہ السلام دے بیوی دا نام یوشا ہے یوشا دے سامنے زکریا علیہ السلام نے جس وقت اس بات انہوں رکھیا نا اللہ سانو بیٹا عطا کرنو کہنے لگی کیویں اشارہ ویکھو میرے کیویں یعنی اپنے وجود وال نظر پائی کیسے بیٹا عطا کرے گا اللہ میں تو باج ہو گئی اولاد دے قابل نہیں اپنا وزن اٹھان دے قابل نہیں کیسے اللہ بیٹا عطا کرے گا اللہ اکبر اللہ فرشتہ کہنے لگا ہے اے زکریا توجہ کر ذرا توجہ کر اے پہلے تو بغیر موسم پھل کدے سامنے ویکھے ہی اچھی بولو جے رب بغیر موسم پھل مریم نو دے سکتا ہے تو ادھر بھی بغیر موسم آئی ہے ادھر بھی رب بغیر موسم آئی دین لگا ہے اللہ اللہ اور جس وقت لقات یہ نا عیسائیاں دی کتاب دا نام ہے ان دا مطالعہ ذرا توجہ کرنا لقات دے اندر یہ بات لکھی ہے کہ جس وقت زکریا علیہ السلام کہنے لگے مینوں کیویں بیٹا بانج ہو گئی ہے اچھا 6 مہینے گزر گئے بیٹا پرورش کر رہا 6 مہینے ماں دے پیٹ دے اندر اے فرشتہ پھر آیا مریم علیہ السلام کو اے مریم تینوں اللہ بیٹا عطا کرن والا ہے
تینوں بیٹا اللہ عطا کرنے والا ہے۔ مریم کہنے لگی مینوں تو کسی شوہر نے کسی بندے نے چھوا تک بھی نہیں، میری تو شادی بھی نہیں ہوئی، بیٹا کیسے ہوئے گا؟ اللہ نے فرمایا ہے مریم سن لے، توجہ کر لے، توجہ کر جا مریم، او دیکھ لے زکریا دی بیوی یوشا نو بھی تے دیکھ لے، ادھر بھی تے بغیر موسمی ہے، عمر تے او بھی کوئی نہیں اولاد لین دی، عمر تے او بھی کوئی نہیں اولاد دین دی، بچہ پیدا کرن دی عمر تے او بھی نہیں۔ اے مریم اس تو قبل محراب دی اندر تینوں رزق پہنچانے والا کون ہے؟ کہنے لگی اللہ ہے۔ فرشتہ کہنے لگا جب اللہ بغیر موسمی پھل تینوں عطا کر سکتا ہے، اللہ بغیر موسمی زکریا علیہ السلام نے اولاد عطا کر سکتا ہے، تو اے مریم اللہ پھر شوہر تو بنا بھی اولاد دین دا قادر قدیر ہے۔ اولاد شوہر تو بنا دین دا قادر قدیر کون ہے؟ اللہ ہے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات توجہ کرنا، اللہ پاک نے فرمایا زکریا 3 دن بولنا نہیں، زکریا علیہ السلام دی زبان 3 دن بند رہی، اللہ پاک نے خوشخبریاں دے چھڑیاں۔ حضرات میرا عقیدہ میرا ایمان مضبوط ہے، مضبوط ہو رہا ہے، مضبوط ہو گیا انشاءاللہ۔ حضرات بات سمجھ دی اندر آئی، شادی 1 سال گزر جائے، 2 سال گزر جان، 5 سال گزر جان، 10 سال گزر جائے، کوئی حکمت کام نہ کرے لیکن یہ یقین ہونا چاہیے کسی دا تعویذ کم نہیں آئے گا، کسی دی دعائی کم نہیں آئے گی، کسی دے جناب ہنجکل پلو کم نہیں آن گے۔ اولاد دیوے نہ دیوے اے مرضیاں کندیاں، اچھی بولو اے مرضیاں کندیاں۔ اولاد دین والا کون ہے؟ اچھی بولو اولاد دینے والا کون ہے؟ بیٹے عطا کرنے والا کون ہے؟ بیٹیاں عطا کرنے والا کون ہے؟ بیٹا اور بیٹی عطا کرنے والا کون ہے؟ اگر بیٹے بھی نہ دے، بیٹے بھی نہ دے، بیٹیاں بھی نہ دے، اے سارے اختیار کندے کول نے؟ اللہ کول نے۔ اللہ سانو ایمان مضبوط عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ۔